آپ وضو کر رہے وضو کردیا اچانک آپ نے پانی پکڑا تے ہوا چ اچھال دیتا، دوسری باری پھر پانی پکڑیا تے ہوا وچ، تیسری باری پھر پانی پکڑیا تے ہوا وچ، چوتھی باری آپ نے چیخ مار کے اپنی جُتی کول پئی سی، لکڑی دی جُتی ہوندی سی پہلے، لکڑی دیاں جُتیاں چکیاں تے چک کے ہوا وچ چھوڑ دتیاں۔ مرید کول بیٹھا حیران پریشان ہے کی ہو گیا، جُتی جاندی تے نظر آئی واپس نہیں آئی، کی راز ہے؟ حیران پریشان پوچھن دی ہمت نہیں، ہن کی پوچھاں تے کیویں پوچھاں؟ چپ رہیا۔ حضور سید غوث پاک رحمت اللہ تعالی علیہ آپ وضو کر کے فارغ ہو گئے، چند دن گزرے تے آپ نے اسے مرید نو بلایا، فرمایا بغداد شہر دے باہر چلا جا، اوتھے ایک قافلہ آئے گا، او قافلہ جو بھی دے لے کے میرے کول آ جا، جو بھی دے۔ او مرید چلدا قافلے دے کول گیا، قافلے والے نے جا کے کہندا مینوں حضور غوث پاک نے بھیجے ہے، نالے انہوں نے اپنا سلام بھیجے ہے، انہوں نے کہا وعلیکم السلام، انہوں نے کی کیتا کچھ مال دیتا، جا کے کہنے لگے اے نذرانہ ہے ساڈا، جا کے حضور غوث پاک نو دے دینا، حضور غوث پاک دی خدمت وچ پیش کر دینا۔ اور کیا اچھا تے نال ایک بندہ آیا قافلے دا سردار، اونے بڑے ادب تے احترام نال اوہی جُتی جڑی حضور غوث پاک نے ہوا وچ چھٹی سی او لے کے آ گیا، کہنے لگا بھائی جائیں تے جُتی بھی پیش کر دیں انہاں نوں۔ او بڑا حیران پریشان کہنے لگا حضور غوث پاک نے تو پوچھا نہیں، کیوں نہ اندے کول پوچھ لواں کیا کی ماجرا جُتی والا؟ کہندا یار مینوں اے تے دس جُتی دا واقعہ کی ہے؟ جُتی دا بڑا لمبا واقعہ ہے لیکن مختصر عرض کراں، میں اپنے قافلے نال جنگل وچ جا رہا سی، میرے قافلے تے ڈاکواں نے حملہ کر دیتا، ساڈا سامان لٹ کے لے جا رہے تے میں سنیا حضور غوث پاک نے فرمایا کہ میرا مرید اگر مشرق وچ ہوئے تے میں مغرب وچ ہوواں، اگر او مینوں یاد کرے میں اودی مدد کردا تے کہن لگا جدوں ڈاکواں نے حملہ کیتا میں بغداد ول منہ کر لیا تے میں کہن لگا سن فریاد او پیرا دے پیرا میری عرض سنی کن دھر کے او بیڑا میرا بچ کپڑا دے او جتھے مچھنا بیندے ڈر بغداد والے منہ کر لیا تے میں کہ حضور غوث پاک مدد نو آیا جے، کہن لگا میں دعا کیتی حضور غوث پاک دیاں جُتیاں ہواواں وچ اڑدیاں آئیاں نے، آ کے انہاں ڈاکواں دے سراں تے وجدیاں نے، انہاں نے سامان چھڑیا، سامان چھڑ کے دوڑن لگ پیا، سردار کہن لگا او قافلے والے او بڑی قسمت والے او، تہاڈے مالک جیندے جڑے تہاڈی مدد پہ کردے نے، اج لوگ کہندے نے ولی مدد نہیں کردے تے اسی کہنے آ ولی مدد کر